ਸਾਵੀ ਕਰਦਾ ਤੇ ਕਹਿਰੂ ਸਾੜੇ خصما والیا کول مو
شريف انا دا تم
محرم کردا راز جا دروازہ جا دروازہ اول کہندا کوئی تے مینوں تیرے پیر پو دیکھے سو رب دی اساں ویندیاں رہنا او دی مرضی ویکھے نہ ویکھے حکم دے تمیل کر دیا یہ وہ شعر دوبارہ میں پڑھ لگا میں سب لکھ دینے
سماني لا پری اجئی